نویں پنجابی ادب تے پنجابی صحافت دا وڈا ناں جناب طاہر وزیرآبادی ہوری دنیا توں چلانا کر گئے۔ وزیرآباد دی دھرتی دے ایس مہان پتر نے پنج دریاواں دی سرزمین اتے ماں بولی دی سیوا لئی پوری حیاتی وقف کیتی رکھی۔ ٹردی سانجھ وساہ دے نال، جگدا جیون ساہ دے نال، اوہ نہیں راہواں جوگا رہندا، جیہڑا لڑدا راہ دے نال۔ طاہر وزیرآبادی نے پنجابی شاعری دے نال نال پنجابی ثقافت تے کھیڈاں لئی وی بھرواں کردار ادا کیتا۔ خاص طور اتے کبڈی نوں نویں حیاتی دین اندر طاہر وزیرآبادی ہوراں دا کردار بڑا ہی اہم سی۔ طاہر وزیرآبادی پنجاب دی پچھان سن۔ اوہناں دے جان نال ماں بولی اپنے اجیہے پتر توں محروم ہو گئی ہے، جیہدے جیون دا مقصد ہی پنجاب سیوا سی۔ میں گڈی تیری اکھ تناواں، تیرے ہتھ نیں میریاں ساہواں۔ توں چاہویں میں امبریں اڈاں، توں چاہویں میں امبریں اڈاں، توں آکھیں میں دھرتی آواں۔